عظیم خواجہ ویسے کرنے روندے روندے ماں دے قدم ایک دن پکڑنے تے عرض کیتی اماں اجازت دے نبی بے خیال اماں نے فرمایا جاؤ ویس نبی بے خیال لیکن یاد رکھی 4 کڑیاں جوندیاں لگ دیاں نے تے 4 آوندیاں لگ دیاں 8 کڑیاں دا ویلا دینیاں 8 پیر لگ دے نے تے نبی نہ ہوئے تے اڈکی نہ بڈیری ماں بل ویکھ تے اسی ویلے واپس آ جائیں خواجہ ویسے کرنی ہن ٹرے خواجہ ویسے کرنی ٹرے مدینہ طیبہ ول جا رے خواجہ ویسے کرنی دوڑ دوڑ کے مدینہ طیبہ ول جا رہی دوڑ دوڑ کے پیراں وچ دوڑ دوڑ کے پیراں وچ چھالے پے گئی او جڑا ٹاٹ دا لباس پہنیا او لباس پھٹ گیا بالا وچ دھوڑ پے گئی خواجہ ویسے کرنی ٹردے ٹردے مدینے آ رہی ادھی کیتی اللہ میں نے انی زندگی دے دے جہاں خدرہ ماہی ویخیاں یا اللہ میں مدینے چلا جاؤں اس تو پہلا موت نہ دوی نبی ویخیاں میں مدینے چلا جاؤں خواجہ ویسے کرنی جدو مدینے آگئی آکے مدینے دی دھرو دیوار چم دینے کدے مدینے دے چھوٹے چھوٹے بچیاں چم دینے آخرنے بچیوں بڑے مقدرہ والے اوتھے بس دے ہو جتھے میرا ماہی سالندہ بچیوں اوتھے بس دے جتھے میرا ماہی سالندہ خواجہ ویسے کرنے ٹرے ٹرے نبی دے حجرے دے قریب آگئی آگے دسک دیتی ہے اندرہ اماں عائشہ فرماندیاں بار کونے خواجہ ویسے کرنی رو کے ارد کی دی اماں جی کچھ ہوا دے دسا کونا ساری حسیات پچھے قربان کرے آیا اماں عائشہ فرماندیاں دسو کیڑے کمیں آئے اماں عائشہ نو عرض کر دے رہے اماں جی نبی نو ملنے آیا اماں عائشہ فرماندیاں نبی تے گھر کوئی نہیں خواجہ ویسے کرنی دی چیخ نکلی ہے تے رو کے عرض کر دینے یا اللہ لگ دے میں ساری زندگی روندیاں گزر جانی ہے ساری زندگی ہمیں گزر جانی ہے اماں عائشہ نے عرض کیتی اماں تسی پردے بچھی ہو جاؤ چلو نبی دے گھر نہیں ملے میں او چیزیں ویکھ جاواں جتھے سرکار بس دینے اماں عائشہ فرماندیاں نے اندر آئے کدے چھوٹیاں چھوٹیاں چیزاں نو چم دینے کدے نبی دے پانی والے پیالے نو چم دینے اماں عائشہ فرماندیاں نے جان لگے آکھیا اماں جی نبی آتے انہاں نے عرض کرے آجے تو غلام اویس آیا ہوئے خواجہ ویسے کرنی ادھروں نکلے ادھروں سرکار بھی گھرے آگئے فرمایا جی گھر بیچے عجیب خوشبوئیں آ رہی اماں عائشہ نے عرض کی تھی کملی والی تھوڑا کہ غلام اویس آیا سی میرے نبی نے فرمایا صحابہ جاؤ جا کے انہوں لے کے آؤ خواجہ ویسے کرنی انہوں لین گئے خواجہ ویسے کبھی مدینہ طیبہ دی جو چبار نکل گئے میرے نبی نے فرمایا آپ تے ٹر گیا خوشبو محمد ویڑے وچ چھڑ گیا خوشبو محمد ویڑے وچ چھڑ گیا حضرت خواجہ ویسے کرنی روندے روندے ماں دی بارگاہ چے آگئے ماں دے قدم پکڑ کے روئی جا رہے ماں آخری اب اویس نبی نو ملے آیا خواجہ ویسے کرنی دی چیخ نکل گئی اکھایا ماں لگتا ساری زندگی روندیاں گزر جانی میں گھر گیا نبی گھر نہیں ملے اماں آخری اب پترا تھوڑی دیر بینک نبی نو اڑیک لینا سی اڈی کی دی اماں میں نے پیچھے تو آڈا خیال سی اس وجہ تو میں نہیں رکیا اماں تیری وجہ
مدینہ تو واپس لے آ گیا ماں نے پکڑ کے سینے نال لایا فرمایا اویس میری خدمت دی وجہ تو آ گیا میری تربیت دی وجہ تو آ گیا میری گل نہ پورا کیتا آئی جا پھر تینوں تیری ماں دی دعائی سارا جگ نبی دا ذکر کریا کرے گا نبی صحابہ جو کے اویس تیرا ذکر کریا کرے